مسلمان آباد ہے. مسلمان ہیں پوری دنیا میں پنج قسم دے. موضوع میں بڑا اوکھا چھیڑ لیا میں نے پتا ہے, لیکن میں انشاءاللہ مکمل لوے سا. لجی پانچ قسم دے مسلمان نے, بھامے کوٹلی امیر علی بابا جی ہوئے تے بھامے سرگودا ہوئے, بھامے لاہور ہوئے تے بھامے ملتان ہوئے, مسلمان جتھے بھی تانوں لبے دا پانچ قسم دے. انہاں پنجاں وچ مسلمان پانچ اماماں دی تقلید کر رہے نے. اگر کوئی مجلس وچ اہل سنت بھائی بیٹھا ہے, میں رسول دے پتر دا ذاکر بھی ہاں, تہاڈا مہمان بھی ہاں, تے اے میں ہاتھ پدی پیاں, توجہ تسی زیادہ کریا تے منصف بن کے فیصلہ کرنا, منصف بن کے لفظ سننے. پانچ قسم دے قبلہ مسلمان نے, چھویں قسم دا کوئی نہیں. پانچ اماماں دی تقلید کر رہے ہیں مسلمان پوری دنیا میں. وہ پانچ قسم دے کیڑے نے؟ حنبل, شافی, مالک, اعظم, جعفر و صادق. بھائی ہاتھ کھولی زندگی. دوبارہ, حنبل قبلہ, شافی, مالک, اعظم, جعفر و صادق. اے پانچ اماماں دی تقلید ہے. بھاویں بندہ مشرق وچ مسلمان ہوئے تے بھاویں مغرب وچ ہوئے تے بھاویں شمال ہوئے تے بھاویں جنوب ہوئے, ہو سی انہاں پنجاں وچوں کسے ایک دے منن والا, ٹھیک ہے کہ چھواں ہے ہی کوئی نہیں. انہاں پنجاں وچوں حنبل, شافی, مالک, اعظم تے جعفر و صادق, ادھرے پہلے چار ہیں. انہاں دی تعداد پوری دنیا وچ زیادہ ہے. جس جس جاتے مسلمانہ دا ملک ہے, اینا چار دی تعداد زیادہ ہے, ایک دی تعداد کم ہے. لیکن ایک فرق کیڑا؟ اے چار شاگرد نے ایک استاد ہے. بسم اللہ قبلہ جنگی, بسم اللہ بابا جی قبلہ یار, بسم اللہ سردار قبلہ, بسم اللہ جی قبلہ زندگی دراز بابا جی, بسم اللہ یا بسم اللہ جی. بھائی جان موضوع پسند ہے سارے نو جی؟ اچھا چلو جی, ہوگی مجلس ہوگی میرے حصے دی. اے ضروری نہیں ہوندا کہ بندہ بھی بڑے سارے پنڈال اٹھا لوے تے بھی بڑی مجلس راتی پڑیو فلانے بندے. نا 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 نا, مجلس او مجلس مجلس ہی کیا جس وچ نتیجہ نہ ہوے. اور اج مجلس دا نتیجہ کبلا لے کے جانا ہے تے راتی نوکر نو جا کے تسی دعا کرنی ہے. میرے سارے اپنے بیٹھے ہو, میں سارے اپنے تے توجہ تہاڈی بڑی مزید ہو گئی. ہن سطر میں نتیجہ جناب دے حوالے بڑی جلدی نہ کرنا ہے, ٹھیک ہے جی. اچھا اے چار جڑے نے پہلے, بھاویں ایتھوں کوٹلی امیر علی تو لے کے لاہور جامعہ النعمیہ تک پوچھ لوے ہے, اہل سنت دا بڑا درس جتوں فتوے اگدے ہیں اتھوں تک جامعہ لفظاں دا, اے چار شاگرد ہیں. ایک استاد, چل اگلے جملے تو کچھ بندے رہ گئے جنہوں نے شاید نہیں میں سمجھا سکیا. چار محمد دا کلمہ پڑھ کے محمد امتی نے ایک محمد خون ہے. بسم اللہ, چار مصطفیٰ دی امتی ایک خون, چار بحر والے ہیں ایک گھر والا ہے, چار شاگرد بولو ایک استاد. ساؤنڈ والا جتھے بھی ہے اپنی جات آ جاوے ہوں, چار شاگرد ہیں ایک استاد. توجہ بھائی, چار شاگرد ہیں ایک استاد ہے. میں مثال ہونا باہر دی دیندا ہی نہیں, میں مثال ہی کوٹلی امیر علی دی دیما تاکہ جڑا رہ گیا ہے بندہ آنکھے کونا میں سمجھ نہیں آئی. اے ہے پنڈ, ایتھا مسلمانہ دا مالوی اٹھ گئے جاندر سیال کوٹ یا ڈس کے شہرے چھے جے بیچ بیندہ ہے ہاتھ, اگو عید آ گئی ہے جے بیچ ہاتھ پا کے 1400 یا 1500 روپیہ بیر کر دے, 1500 دا لیندہ ہے سوٹ, سوٹ لے کے اندھے درزی دی دکان دے. اگر درزی آپ نہ ہوئے پہلے مالوی پوچھ دے پتر استاد کتھے آئی, استاد کتھے آئی, استاد آخری بندے تک توجہ, استاد کتھے آئی. اگر او آکھے استاد تھے نہیں, مولوی آدھا پتر مڑ اے سوٹ آئی این ہاتھ نہ لامی, استاد آبے اے اون دے بھی اوے متا میرا 1500 دا سوٹ اے برباد نہ کر دے نے. واہ مولوی ہاتھ ہو گئی, اے 1500 دا سوٹ تو شاگرد تو نہیں بنوائیں گا, اوے محمد دین شاگرد کو لے لے آئی. ابلا زندگی دراز, مولا زندگی کرے یار سن. یار بسم اللہ قبلہ زندگی دراز,
بسم اللہ بسم اللہ بسم اللہ تھوڑی معرفت کائنات قربان بھائی 1500 دا سوٹ لے کے شاگرد تو بنوان واسطے مولوی راضی نہیں، مت میرا سوٹ خراب نہ ہو جاوے، تے جتھے گل محمد دین دی آئی اوتھے شاگرد کولو لے لئی، ایویں نا لو بابا جی گل ہن شروع ہو گئی، تے ہن اگلی ہن جاندی ہے تے جائے، ہن یا تساں تے یا اسی ہاں، ہن توجہ کرو میں نتیجہ دی مجلس دا دے کے جناب دے حوالے، پوری مجلس دا ایسے لفظ جناب دے حوالے، زندگی سمر جا سی 17 تے غور قبلہ کرے لو جی، اے پانچ اماماں دی تقلید اچ پوری دنیا اچ مسلمان آباد نے، تانوں بھی سمجھ آ رہی ہے نا، اے تواڈے واسطے لفظ نے، لو جی پانچ قبلہ اماماں دی تقلید اچ حنبل، شافی، مالک، اعظم، جعفر و صادق، جعفر و صادق بابا جی استاد نے، باقی سارے شاگرد نے، انہاں پانچ اماماں دی تقلید اچ پوری دنیا مسلمان آباد ہے، میں اگر تواڈی اجازت ہوے تے دساں کہ فرق کی ہے چوں وچ تے ساڈے اچ، سارے دا دل ہے دسا جی جی، میں بابا جی دس کے جا رہا، یہ جڑے چار نے نا میں اج تک کدی نہیں جی آخیا جی فلانا ڈمکانا، نہ نہ میں آدھا سارے سنی بھی بھیرا، سڈے بابی بھی بھیرا، سڈے دیوبندی بھی بھیرا، جیڑا جیڑا کالی کملی والے سونے نبی دا کلمہ پڑھتا ہے ساڈا بھیرا ہے، سانو جو مرضی آ، ساڈا تے کسی نال بابا جی مقابلہ ہی نہیں، نہ کسی نال ضد ہے، نہ کسی نال اختلاف ہے، نہ جھگڑا ہے، سارے حیدر شاہ ساڈے بھیرا، ٹھیک ہے جی، لیکن فرق سن لو ساڈے وچ فرق کی، اے جڑے چار ہیں نا چار قسم دے مسلمان، اے مسلمان ہیں، اے اسلام دے ہر قانون نو من رہے، نماز بھی پڑھ دیں، روزہ بھی رکھ دیں، حج بھی کر دیں، کئی کر کے لحاج بھی لکھاؤ دیں، زکات بھی دیں، اے اسلام دے ہر قانون نو من رہے، لیکن جڑے اسی شیان علی ہاں نا پنجویں دے جعفری ہاں جڑے، ساڈے چ فرق صرف اتنا ہے، صرف اتنا ہے، اسی اسلام دے قانون دے نال نال اسی انہاں نو بھی منیا ہے جنہاں دی وجہ تو اسلام زندہ ہے،